ساری عمر عبادت کری تے رب قبول نہیں کردا آل نبی اولاد علی پہ جیڑا درود نہیں پڑے دا آل نبی آل نبی اولاد علی جیڑا درود نی پڑھدا تے دکھ صدا دکھ صدا او سکھ گاہ گاہ تے دکھاں سکھوارے دکھ قبول محمد بخشا بس راضی رہنے پیارے دکھ قبول دکھ قبول محمد بخشا راضی رہنے پیارے کشیش محل وچ او یارا کتا وڑیا آشیش محل وچ کتا وڑیا او جس جس پاسے او جاوے جس جس پاسے او جاتی پاوے کتائی نظری آوے جس جس پاسے او چاہتی پاوے انو کتائی نظری کہ گنگیاں ہو کے گنگیاں ہو کے او پیت نہ دسنے گنگیاں ہو
رکھنے او اینا کولو ڈریے دل دی گل محمد بخشا کدی بدیاں نال نہ کریے دل دی گل محمد بخشا بدیاں نال نہ کریے اے ہو دعا یا اللہ پروردگار شافع محشر کا واسطہ عثمان جانشین پیغمبر کا واسطہ مشکل کشا فاتح و خیبر کا واسطہ اکبر کی جانواز اذانوں کا واسطہ عباس کے کٹے ہوئے شانوں کا واسطہ شبیر کے جلے ہوئے خیمے کا واسطہ او نہ مرنے کسے دیا ماما ماما دے پیرا تھلے جنتے اے ماما اور مل دیا نیجے ماں کہ رب قادر کریم رحیم ایسا نہ رحیم کوئی لا پاک ورگا تے بعد رب تو ساری کائنات میرے دوجا کوئی نی شاہ لولا کرے گا دنیا داری دے سارے رشتیاں چوں کوئی ساتھ نی ماں دے ساتھ کرے گا تے پتر پاوے زمانے دا ولی ہووے او نیو ماں دے پیراں دی خاک ورگا ہر شب زاروں او مل جان دیئے پر مل دیا نیجے ماما کجلی پردے